میرے قائد محترم، میری جان تے میرا جگر جنہ عرس پاک لاہور وچ منعقد ہو رہا ہے، آج شروع ہے، آج تاریخ 19 ہو گئی، یہ شروع ہے۔ آپ توجہ ہے، آپ فرمیندے سی یار افسوس ہے، ایک کتا جنتی ہے، کتا جہلم دے کتے دی گل نہیں، اصحاب کہف دے کتے دی گل ہے، اصحاب کہف دے کتے دی گل ہے، جد عقیدہ سی کہ غار والے بابے بڑی شے نے، بولو تے صحیح ذرا یارا، کتے دا عقیدہ سی، اس واسطے 300 سال تے 9 دہاڑے اپنے بازو لمبے کر کے انہاں غار آلیاں دی بوئے تے بیٹھا رہا، جدے واسطے میاں محمد بخش قادری دی گل کیتی نا کہ فضل تیرے نال لویا تردا وچ پھٹیاں دے جڑ کے جنت وچ کتا جاسی سنگ ولیاں دے بول کے بولی ذرا، اے کتا جنتی ہے، اے کتا جنتی کیوں بنیا؟ بھائی جی انہیں ایک دہاڑا نہیں، 300 سال تے 9 دہاڑے اللہ دیاں ولیاں دی عزت لئی، انہاں بابیاں دی عزت لئی، انہاں بابیاں دے تحفظ لئی اپنے بازو لمبے کر کے 300 سال تے 9 دہاڑے بیٹھا رہا۔ تے میرا بابا رضوی آندا سی دل تے ہاتھ رکھ تے سچ سچ دس، جے کتے دے ہاتھ لمبے کرن دا مول پہ گیا ہے تے بٹ برادران دی دعوت دے آن والے زارا دے بابے دی عزت لئی ہاتھ جائے گا، تیرے ہاتھ جان دا بھی مول پہ جائے گا۔ تاجدار ختم نبوت